بسم اللہ الرحمن الرحیم وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ اولئک هم الراشدون۔ عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں، عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں، عمر خطابت بولن لئی لب کھول دائے، عمر خطابت بولن لئی لب کھول دائے، بن جاندا اے قرآن عمر جو بولدا اے، بن جاندا اے قرآن عمر جو بولدا اے، کھول بخاری مسلم ترمذی مشکاتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے، بے شمار انگن درود و سلام سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات واسطے، اور اللہ دے جتنے بھی نیک فرما بردار بندے اس جہان تو جا چکے نے، اللہ انہاں ساریاں تے اپنیاں بے شمار رحمتاں نازل فرمائے۔ حضرات نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ہر صحابی بڑی شان والا، بڑے مقام اور رتبے والا، ہر صحابی نو اللہ نے اپنا مقام اور شان عطا فرمایا، عظمت والا ہر صحابی نیکوکار، ہر صحابی تہجد گزار، اے سارے اگر دنیا دے ولی مل جان نا تے نبی پاک دے ایک صحابی دا بھی مقابلہ نہیں ہو سکتا، کیونکہ صحابہ اینی شان والے نے جنہاں نے ایمان دی حالت اندر میرے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دیدار بھی کیتا، آقا دی صحبت بھی حاصل کیتی، اور ایمان دی حالت اندر دنیا تو چلے گئے۔ حضرات ہر صحابی مقام والا ہے، ہر نبی پاک دا ساتھی ہی شان والا ہے، لیکن جس صحابی نو، جس آقا نے اپنے پروانے نو اللہ کولوں مانگ کے لیا ہے نا، ان دی شان دے کیا کہنے، سارے صحابی مرید بن کے آئے، اور جناب عمر میرے آقا دی مراد بن کے آئے۔ اللہ اکبر کبیرہ، نبوت نا ابتدائی سال میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بڑی مشکل اندر، بڑے کٹھن وقت اندر گزارے۔ چند مسلمان لوگ نے ہر کافر ماڑے مسلمان تے ظلم کردہ، صحابہ تے ظلم و ستم کیتا جاندہ، نبی پاک علیہ السلام نو اور آپ دے صحاب نو نماز تو روکیا جاندہ، کعبے تے پابندیاں، کلمے تے پابندیاں۔ اللہ اکبر کبیرہ، اس مشکل عالم اندر میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نا نظر دو نوجوانوں تے پئی، جڑے بڑی ٹھاٹھ باٹھ والے، بڑی چوہدراٹ والے، بڑے جناب مقام والے، جنہ دی بات تے لوگ دھیان بھی کر دے، انہ دی گل منی بھی جاندی۔ ایک تے ابو جہل سی، اور دوسرے عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، میرے پاک پیغمبر علیہ السلام دے دل دی خواہش سی
اے اللہ کتے انہاں دو نوجواناں وچوں ایک اسلام نو دے دے نا، ایک نو دین اسلام دی اے اللہ ہدایت نصیب فرما دے، دین اسلام دی دولت نال مالا مال فرما دے۔ اللہ اکبر کبیرہ۔ جامع ترمذی اندر لکھیا حدیث نمبر 3681، آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ پاک دے سامنے عرضاں کر دیتیاں، اللہ سونیا دین اسلام نو اللہ پروان چڑھان واسطے، اس دین دے بوٹے نو اللہ تناور کرن واسطے ایک مجاہد دی ضرورت ہے۔ اللہ سونیا یا عمر بن خطاب نو یا ابو جہل نو اللہ دین دی دولت نہ نواز دے۔ آقا نے دعا کیویں کیتی؟ اللہم اعز الاسلام باحب ہذین الرجلین الیک بابی جہل او بعمر بن الخطاب۔ اللہ سونے اے دو نوجوان نے جیڑا تینوں چنگا لگدا ہے، اللہ سونے جیڑا تینوں زیادہ پسند ہے انہوں دین دی دولت نال مالا مال فرما دے۔ تے مولا ترجمانی کر دینے اے راتی کیتی سی دعا میرے سونے نبی اللہ دعا چو ایک سردار دے دے، ابو جال ہشام دام پت دے دے، یا عمر بہادر جرار دے دے۔ کم کلیاں کولوں ہون نہیں چلنا، اے کم کلیاں کولوں ہون نہیں چلنا، کوئی ساتھی غم خار دے دے۔ مذہب کار اسلام وچ زور پا دے، ربا کوئی سنے تلوار دے دے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے آویرہ اللہ دے پاک نبی نے دعا فرما چھڑی، اللہ پاک نے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ اسلام دی دولت نال مالا مال فرمایا۔ جناب عمر اندر کنیاں کوالٹیاں، جناب عمر اندر کتنیاں خوبیاں، جن دی وجہ تو میرے پاک پیغمبر نے اعلان فرما دیتا، لو کانا بادی نبی لکانا عمر بن الخطاب۔ آپ فرماندے نے اگر میرے تو بعد کسی نبی بن کے آنا ہوندہ نام، آپ فرماندے نے عمر بن خطاب نبی بن کے آندے۔ اللہ اکبر کبیرہ۔ جناب عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اسی حضور کو سوال کیتا، سونے لوکاں وچوں سب تو چنگا کیڑا جے، کندے نال زیادہ پیارے؟ آپ فرماندے نے مینوں عائشہ نال پیارے۔ اللہ اکبر کبیرہ۔ رات توجہ فرمانا، صحابہ کہندے سونے مرداں وچوں کندے نال زیادہ پیارے؟ میرے پاک نبی فرماندے نے ابوہا عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دے باپ صدیق نال پیارے۔ کل تو سما من، پھر میں پوچھیا سونے اس تو بعد کنہ نال پیارے؟ آپ فرماندے نے عمر بن الخطاب، مینوں عمر بن خطاب نال پیار۔ صحیح بخاری اندر حدیث موجود ہے 3662، صحیح مسلم دی حدیث 2384۔ اللہ اکبر کبیرہ۔ میرے آویرہ میرے نبی نو اینا پیار جناب عمر بن خطاب نال، اللہ اکبر کبیرہ۔ حضرات توجہ کرنا، اس واسطے پیار والے نے اپنے پیار دا اظہار کیتا، اور جس دیاں رب دے حبیب تنگا رکھیاں، اور جس دیاں رب دے حبیب تنگا رکھیاں، اور راہ جندہ تکن حضور دیاں اکھیاں، اسلام دی جو بن کے بہار آ گیا، شانہ والا عمر
پیغمبر جرارے آ گیا اے مدنی دا منگیا ہویا یار آ گیا اللہ اکبر کبیرہ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک کیویں مسلمان ہوئے اسلام وال کیویں راغب ہوئے سیرت دی معتبر کتاب انعام یافتہ کتاب الرحیق المختوم اندر بات موجود ہے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ کرو بار گئے رات کرو بار گزر جاندی ہے نام آخر کار رات دا آخری پیرا رات دا آخری وقت نام چل دے بیت اللہ اندر چلے جاندے رے اللہ اکبر کبیرہ بیت اللہ اندر گئے نا حضور نماز پڑھ دے پہنے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ نبی پاک دا نام سن کے پیار تے محبت نہ درود پڑھے کو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا نماز پڑھ رہے نفل ادا کر رہے اللہ اکبر کبیرہ سورہ حاقہ دی تلاوت کر رہے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ پڑھے لکھے جاننا پڑھنا بھی جان دے لکھنا بھی جان دے اللہ اکبر کبیرہ آپ فرماندے نے میں دل اندر سوچیا ان نبی پاک صلی اللہ علیہ وسلم لگدا ہے کوئی شاعر نے شاعری پڑھی جا رہے انی دیر نو پاک پیغمبر علیہ السلام نے قرآن دے اگلی آیت پڑھی انہو لقول رسول کریم وما ہوا بقول شاعر قلیلا ما تؤمنون نبی دا ترجمہ بندہ لوگو ایک کسی شہر دا کلام نہیں کاٹی بندے نے جڑے ایمان لے کے آندے نے جناب عمر فرماندے نے جو گل میرے دل اندر ہے اس نبی نو کی میں پتا چل گیا لگدا ہے ایک کاہن نے ارے انہی دیر نو میرے آقا نے قرآن دی اگلی آیت پڑھے وَلَا بِقَوْلِ كَاهِنٍ قَلِيلًا مَا تَذَكَّرُونَ لوگو ایک کسی کہن تے جادوگر دا کسی نجومی دا کلام نہیں دے کاٹی بندے نے جڑے نصیحت حاصل کر دے رے جناب عمر سوچی پہ جاندے نے نہ تے شہر دی شہری نہ کسی کہن دا کلام ہے ایک اندہ کلام ہو سکتا ہے انی دین آقا نے قرآن دی اگلی آیت پڑھے تنزیل من رب العالمین وہ لوگو اے اللہ پاک دا نازل کردہ کلام دے اے رب دا قرآن دے اللہ اکبر کبیرہ اے پتہ چلیا کافر بھی میرے آقا دا آکے قرآن سن دے کافر بھی میرے آقا دے کولو آکے قرآن دیاں تلاوتاں سنیا کر دے بلکہ میں تے ایتھو تک پڑھیا تسی بھی جان دے دے اے مکے دے کافر چھپ چھپ کے اللہ دا قرآن میرے پاک نبی دی زبانی سن دے کہندے جنی دیر قرآن نہیں سن دے دل نو سکون ہی نہیں ملدا اس بات اللہ والا کہندا ہے او سنگ دل بھی کوئی آ جان دے سنگ دل بھی کول جے آ جان دے مکھ تک کے کلمہ پڑھ لیندے سنگ دل بھی کول جے آ جان دے او سنگ دل بھی کول جے آ جان دے مکھ تک کے کلمہ پڑھ لیندے کافر بھی راتی چھپ چھپ کے آ سنن کلام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اے الرحیق المختوم دے اندر واقعہ موجود ہے دوسرا واقعہ بڑا مشہور تسی بھی سن دے رہے اسی بھی سن دے رہے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کنہ اندر آواز پہ جاندی ہے ابو جہل اینڈ کمپنی اعلان کر دیندا دن با دن مسلماناں دی تعداد بڑھدی
جا رہی ہے نا نبی پاک علیہ السلام نو جڑا ختم کرے گا نعوذ باللہ 100 اونٹ انہوں انعام دیتا جائے گا جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے کیا میں نہیں رہن دیاں گا نبی نو انہیں جناب اپنی تلوار نو زہر دی پان لائی اپنے گھروں باہر نکلے رستے اندر ایک صحابی ملے نا آپ فرماندے نے اے عمر جی کدھر جا رہے جے جناب عمر کہنے لگے آج میں جناب خطہ ہی ناب کو ختم کر دینا ہے آج مسلمان نہ دے نبی نو ختم کر دینا ہے صحابی رسول کہنے لگے اس نبی دے کول جان تو پہلے اونا دا نعوذ باللہ خاتمہ کرن تو پہلے اپنے بھائی اپنے بہنوئی سعید دی خبر لاؤ نا اپنی بہن فاطمہ دی خبر لاؤ او اس نبی دا کلمہ تیرا بہنوئی بھی پڑھ چکے آئے اس نبی دا کلمہ تیری بہن فاطمہ بھی پڑھ چکی ہے نا غصے دے نال اپنی بہن فاطمہ دے گھر اندر آ رہے نے نا انہاں دے قدماں دی آواز انہاں سن لئی جناب خباب بن ارت رضی اللہ تعالیٰ عنہ سیدہ فاطمہ نو انہاں دے خاوند جناب سعید رضی اللہ تعالیٰ عنہ سورہ جناب تاہا پڑھا رہے نے ان دی تلاوت سرخا رہے نے جناب عمر دے آن دی خبر سنینا جناب خباب رضی اللہ تعالیٰ عنہ چھپ جاندے نے پوچھیا کی پڑھ دے پیسینا اللہ اکبر کبیرہ جناب پہن کہن لگی ویرا چھپانا کیے اسی اللہ دا قرآن پڑھ رہے سا نبی پاک دی ذات ایمان لے کے آ گیا پہن نو ماریا بہنوئی نو بھی ماریا پہن کہن دی ویرا دا تیان نال جے تو خطاب دا بیٹا میں خطاب دی تیاں جس باپ دا تو بیٹا ہے ان دی میں تیاں جس باپ دا خون تیرے اندر ہے اس باپ دا جرد والا خون میرے اندر خبردار خبردار میں نو ہاتھ لان دی کوشش نہیں کرنی اللہ اکبر کبیرہ پہن جناب سامنے کلمہ پڑھ دین دیئے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ ویرا اسی پہلے تے چھپ کے پڑھ دے سا میں تیرے سامنے اعلان کر دیتا ہے میں نبی دا کلمہ پڑھیا ہے ہون جان تے جا سکتی ہے لیکن نبی دے نال بے وفائیاں نہیں کرنی ایک کلمہ سن کے جناب عمر رضی اللہ تعالی عنہ مایوس ہو جاندے نے پہنوں کہن لگے پہنے انج کر مینوں بھی قرآن پڑھا مینوں بھی قرآن پڑھن دے اللہ اکبر کبیرہ پہن کہندی ویرا تو نہ پا کے غسل کر کے آپ پھر تینوں قرآن سناواں گی غسل کر کے آیا پہن نے قرآن کڑیا پہن نے پڑھنا شروع کر دیتا بسم اللہ الرحمن الرحیم توہا ما انزل علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشى تنزیلا ممن خلق الارض والسماوات العلی پڑھ دی پہن پہنچی اننی انا اللہ لا الہ الا انا فاعبدنی واقم الصلاۃ لذکری پہن قرآن پڑھ دی جا رہی ہے جمیں جمیں قرآن پڑھیا پائی دا سخت دل نرم ہوندہ جا رہا ہے مولانا فرماندے نے تاہا دیاں آیتاں اجے پہلیاں آئیاں سی پہن نے ویر تائیم پڑھ کے سنائیاں سی ہن چھم چھم پیارو وے نالے دنداں دہائیاں سی ہنجوان دے نال داڑی بھج گئی سردار دی چوک مدینے والے احمد مختار دے تے تھوڑی دیر تو بعد جناب خباب رضی اللہ تعالیٰ عنہ جڑے چھپے ہوئے سی نا باہر آ جاندے نے آپ فرماندے نے عمر جی خوش ہو جاؤ مینوں امید ہے جڑی آمنہ دے لال نے اللہ پاک کو دعا کیتی سی اللہ نے دعا قبول کر لئے
جلدی کرو نا جلدی کرو، آمینہ دے لال دے کول پہنچو، جا کے کلمہ پڑھو نا، اللہ اکبر کبیرہ۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی اپنے ساتھیاں نو لے کے جناب زید بن ارقم رضی اللہ تعالی عنہ دے کر دے اندر چھوٹا جا مدرسہ بنا کے صحابہ نو تعلیم دے رہے نے۔ صحابی جناب حمزہ رضی اللہ تعالی عنہ اے جناب پہرے دار مقرر نے، کہندے نے سونیا عمر آ رہا ہے۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی دے صحابہ نے عمر دا نام سنیا نا پریشان ہو جاندے نے۔ آپ فرماندے ساتھیو پریشان نہ ہو، عمر خود نہیں آ رہا، عمر نو رب لے کے آ رہا ہے۔ عمر خود نہیں آ رہا، عمر نو رب لے کے آ رہا ہے۔ اللہ اکبر کبیرہ، کوئی گل نہیں، پریشان نہیں ہونا، دروازہ کھول دے ہونا۔ اس وقت میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے وحی دی کفیت نازل ہے۔ تھوڑی دیر تو بعد وحی والی کفیت ختم ہوئی، آقا باہر آئے، آپ فرماندے نے وہ آیا ہے تو آنے دو، بچھا دو پل کے راہوں پر۔ میرے آقا دی بات دی ترجمانی شعر کر رہے ہیں، وہ آیا ہے تو آنے دو، بچھا دو پل کے راہوں پر۔ یہ پہلا سا نہیں لگتا، کرو نا شک نگاہوں پر۔ وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا، خدا کا انتخاب آیا۔ تمہیں یارو مبارک ہو، عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا۔ خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا، عمر ابن خطاب آیا۔ اونی دینو آمنہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب عمر دے سامنے آئے نا، اللہ اکبر کبیرہ۔ آپ فرماندے نے عمر کنی دیر تک اسلام دا باغی بن کے رہیں گا، کنی دیر تک اسلام دی مخالفت کریں گا؟ اللہ اکبر کبیرہ۔ اچانک تیرے اندر تبدیلی کیویں آ گئی ہے نا، تو تے بڑا اسلام دے مخالف سے کیویں تبدیلی آئے؟ آپ فرماندے نے وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے، وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے؟ اچانک آج تبدیلی بتاؤ کیسے آئی ہے؟ جناب عمر کی کہندے نے سنی تھی بین سے میں نے جو لے کر تو کتاب آیا، تمہیں یارو مبارک ہو، عمر ابن خطاب آیا۔ جناب عمر نے کلمہ پڑھیا، میرے آقا دے مرید بھی بن گئے، آقا دے مراد بھی بن گئے نا۔ تھوڑی دیر تو بعد نماز دا ٹائم ہو جاندہ ہے۔ آپ فرماندے نے بلال اذان کہہ دیو، اللہ اکبر کبیرہ۔ اذان کہہ دیتی گئی نا، جناب عمر کہنے لگے سونے نماز کتھے پڑھنی ہے، کیڑی جگہ تے نماز پڑھنی ہے؟ آپ فرماندے عمر نماز کتھے پڑھنی ہے؟ چھپ چھپا کے نماز پڑھنے آپ اے مکے دے کافر سانو نماز بھی نہیں پڑھن دے۔ اللہ اکبر کبیرہ۔ آپ فرماندے نے سونیا پریشان نہیں ہونا، عمر دے اسلام قبول کرن دا کی فائدہ جے آج بھی تسی چھپ کے نماز پڑھنی ہے؟ خبردار خبردار، کوئی بندہ بھی چھپ کے نماز نہیں پڑھے گا۔ آقی کہندے میرے اسلام لانے پر کیوں چھپ کر عبادت ہو؟ پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس میں طاقت ہو، اڑا دوں گا
میں ساری اس کا کفر کا جو نواب آیا، تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا۔ اللہ اکبر کبیرہ۔ جناب عمر نے اپنی نگرانی دے اندر، اپنے پہر دے اندر نماز پڑھوائی نا۔ تھوڑی دیر تو بعد جناب عمر چل دے ابو جال دے دروازے تے پہنچے۔ آپ فرما دے ابو جالا سن لے میں مسلمان ہو گیا ہی، میں دین اسلام نو قبول کر لیا۔ انہیں فوراً دروازہ بند کر دیتا اور بندے دے دروازے تے پہنچے۔ کئیاں بندیاں دے دروازے تے پہنچ کے دروازہ کھڑکا کے مکے دے چودھریاں نو، مکے دے کافراں نو کیا، خبردار آج تو بعد عمر مسلمان ہو چکے ہیں، خبردار مسلماناں وال جے میلی اکھ نال ویکھیا۔ اللہ اکبر کبیرہ۔ گل سن دے دروازہ بند کر دیندے۔ میرے ویرا کون؟ جناب عمر رضی اللہ تعالی عنہ۔ مسند احمد دی حدیث نمبر 5145۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے ان اللہ تعالی جعل الحق علی لسان عمر وقلبہ۔ اللہ پاک نے عمر دے دل تے اور ان دی زبان تے حق نو جاری فرما چھڑیا۔ ایک دن آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، صحیح البخاری اندر لکھیا حدیث 3691، آقا نے خواب ویکھیا نام۔ آپ فرما دے میں ستا ہویا صاحب، میں ویکھیا میرے سامنے لوگ پیش کیتے گئے، انہاں نے جناب اپنے جسم تے کمیزاں پہنیاں ہوئیاں، کیاں دیاں کمیزاں انہاں دے پیراں تک، کیاں دیاں کمیزاں انہاں دے گھٹنیاں تک، کیاں دیاں کمیزاں اس تو بھی اوپر۔ آپ فرماندے نے میرے سامنے عمر بھی آئے، عمر نے بہت بڑی کمیز پہنی ہوئی ہے، انہوں کھچ دے ہوئے جاندے آنا جا رہے نے۔ صحابہ کہندے سونیا فما اولتا ہو، اس خواب دی تعبیر کیے آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر فرما دے نے الدین، اس خواب دی تعبیر دین ہے، میرا عمر آئے گا، اللہ پاک ان دے دور خلافت اندر دین نو دنیا دے کونے کونے تک پہنچا دے گا۔ ایک دن جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، جناب عمر رضی اللہ تعالی عنہ، دونوں میرے نبی دے وزیر، میرے آقا دے مشیر، اے آ رہے نے نام، میرے آقا نے انہوں نے ویک کے فرمایا حاضان سیدہ کہول اہل الجنت من الاولین والآخرین۔ آپ فرمان دے ساتھیوں سن لو، اے میرے دونوں ساتھی جنت دے اندر جنہیں نوجوان ہونگے اللہ انہوں دا سردار بنا دے گا۔ اللہ نے جنت دے سارے نوجوانہ تے انہاں میرے دو ساتھیاں نو سرداری عطا کر دینی ہے۔ ایک دن ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ لیٹیاں ہوئیاں، آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر آپ بھی اپنے بستر تے لیٹے ہوئے نے نا۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ انہاں نے آسمان دے ستارے گننے شروع کر دیتے، بھلا کون آسمان دے ستارے گن سکتا ہے؟ گندیاں گلتی بھول جاندیاں پھر گنیاں نے۔ دل اندر خیال آیا سونے نبیاں کیا کوئی ایسا بندہ بھی ہوئے گا جنیاں نیکیاں سمان دے ستاریاں جنیاں ہون گیاں۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر فرمان دے اے میری پیاری عائشہ رضی اللہ تعالی عنہ، میرا ایک صحابی ہے جنیاں نیکیاں سمان دے ستاریاں جنیاں، واہ ماشاءاللہ سبحان اللہ۔ ماں جی نے دل اندر سوچیا آمینہ دلال میرے سر دے تاج میرے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا نام لینگے نام کہندیاں سونیا تجسس اندر پوچھیا سونیا او کیڑا ایسا خوش نصیب ہے جندیاں نیکیاں آسمان دے ستاریاں جنیاں نالے بڑیاں بیتاب نے دیکھو جواب کی آندا ہے۔ آپ فرمان دے عمر میری پیاری عائشہ میرا عمر ہے جندیاں نیکیاں آسمان دے ستاریاں
جنیاں نے اللہ اکبر کبیرہ ماں جی چپ کر جاندیاں نے پھر سوال کیتا آئینہ حسنات ابی بکر میرے سردار میرے سر دے تاج دی میرے ابا جی نے بھی کوئی گھٹ نہیں کیتی انہاں بھی بڑیاں محنتاں کیتیاں ہر موقع تے انہاں تہاڈا ساتھ دتا آئینہ حسنات ابی بکر ابو بکر دیاں نیکیاں میرے بابے دیاں نیکیاں کدھر چلیاں گیاں جی عمر دیاں نیکیاں آسمان دے ستارے جنیاں نے نا آپ فرما دے میری پیاری عائشہ پریشان کیوں ہو گئی ہیں عمر دیاں ساری زندگی دیاں نیکیاں آسمان دے ستارے جنیاں ابو بکر دیاں ایک رات دیاں نیکیاں آسمان دے ستارے جنیاں نے تیرے باپ دیاں کیا شانہ تیرے ابا جی دا کیا مقام ہے اللہ اکبر کبیرہ جناب صدیق بھی پیارے جناب عمر بھی پیارے اللہ اکبر کبیرہ تاں دے اللہ پاک نے اینا دونوں یارانو نبی پاک دے نال نہ مدینہ منورہ اندر جگہ عطا فرمائی میرے پیارے حبیب نال اس واسطے ویرہ میں پیار تے محبت نال کہنا چاہنا مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں اور بازار اچھے ہیں اللہ تنہوں سارے مکہ بھی دکھائے تے مدینہ بھی دکھائے اللہ بار بار آقا دے روزے دی حاضری نصیب فرمائے اللہ اپنے گھر دی زیارت نصیب فرمائے توجہ کرو مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں اور بازار اچھے ہیں پھولوں کے تو کیا کہنے وہاں کے خار اچھے ہیں پھولوں کے تو کیا کہنے وہاں کے خار اچھے ہیں وہاں ہر چیز اچھی ہے زمانے بر کی چیزوں سے اتھوں دا پھل بھی اتھے ساڑھے پاکستان دے فروٹ اچھا اتھوں دی سبزی بھی اچھی کیوں چنگی چیز اتھے دے ملاٹ والی چیز ہے مدینے دی ہر چیز باقی ملکان دی چیزاں بہترین اس واسطے پیار دے اظہار کرنا چاہنا وہاں ہر چیز اچھی ہے زمانے بر کی چیزوں سے یہاں کے ایسے اچھوں سے وہاں بیمار اچھے ہیں وہاں بیمار اچھے ہیں جڑا جملہ میں تیرے سامنے عرض کرنا چاہنا میرے آقا کے سب ساتھی اچھے ہیں مگر ان میں میرے آقا کے سب ساتھی اچھے ہیں مگر ان میں جو لیٹے ہیں پہلوں میں جو لیٹے ہیں پہلوں میں وہ دونوں یار اچھے ہیں وہ دونوں یار اچھے ہیں حضرات توجہ کرنا غور کر دے جانا ایک دن نام جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا دور خلافت نام اے جناب انہاں نے سفر اندر کی ویکھیا سفر کر رہے ہیں سفر دے اندر ایک بچے دے رون دی آواز آئی آپ نے اس بچے دی ماں نو کیا اپنے بیٹے نو چپ کروان دی کوشش کی تھی لیکن پھر بھی بچہ بار بار روئی جا رہے ہیں نا جناب عمر ڈانٹنا شروع کر دیندے نے کہندی امیر المومنین میں کی کراں اس بچے دا دودھ چھڑا رہے ہیں دودھ والی مدت پوری ہو گئی ہے رضاعت والی مدت پوری ہو گئی ہے لیکن ساڑھے خلیفہ نے اجے تک بچے دا وظیفہ نہیں لایا بھوک دی وجہ تو بچہ رو رہا ہے آپ بڑے پریشان ہوئے اے عمر تو کنیاں بچیاں دا قتل کیتا خود ہی اپنے آپ نو کہہ رہے ہیں اس دن تو آرڈر جاری کر چھڑیا آرڈر بنا چھڑیا حکم صادر فرما چھڑیا جس کر بچہ جس دن پیدا ہوئے اسے دن تو اندہ مال غنیمت چو وظیفہ مقرر کر دیتا جائے ایک کون عمر رضی اللہ تعالیٰ عنہ میں حکمرانہ دے والوی جا رہا ایک دن نام
آپ اپنے غلام اسلم دے نال خادم اسلم دے نال جناب اے چہل قدمی کردیاں ایک جگہ تے پہنچے، ایک ماں نے خالی برتن اگ تے رکھے آئے ناب، کوئی چیز پکن والی نہیں، بچے روئی جا رہے ہیں۔ آپ پوچھتے نے کی وجہ ہے، کہندی گھر کھان واسطے کوئی چیز نہیں، بچیاں نو بہلان واسطے اے چولہے تے میں برتن رکھے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ اے بی بی کہندی ہے کل قیامت والا دن ہوئے گا نا، میرا فیصلہ تے عمر دا فیصلہ اللہ ہی کرے گا۔ جی آج دا قرآن ہوندہ نا تے ایک گل سننے دا بندہ لبنا ہی نہیں سی، بندہ لبنا ہی نہیں سی۔ تے اے جناب عمر سن دے پینے، بی بی نو پتہ نہیں ایک کون نے کنہ دے سامنے فریاد کر رہی ہیں۔ ایک کہندی ہے کل قیامت والا دن ہوئے گا، اللہ دے دربار اندر میرا فیصلہ وقت دے حکمران جناب عمر دا فیصلہ اللہ ہی کرے گا نا۔ اللہ اکبر کبیرہ۔ تبری اندر بات موجود ہے، فوراً اپنے گھر واپس آئے، اپنے غلام نو نال لیا، ضرورت دیاں چیزاں لے کے، گھی لے کے، ناب راشن لے کے انہاں دے گھر جان لگے نا۔ غلام کہندہ ہے حضرت جی میں نو سوار میرے تے سوار کر دیو، میرے کندھے کے سوار دینے۔ آپ فرمان دینے اندہ ذمہ دار میں کل قیامت والے دن اپنے رب نو کی جواب دیاں گا۔ البدایہ والنہایہ سیرت دی موتبار تاریخ دی موتبار کتاب ہے، ان دے اندر بات موجود ہے۔ جناب عمر رضی اللہ تعالیٰ نو گشت کردیاں کدھے دور چلے گئے نام، ایک خیمہ نظر آیا، خیمے دے باہر ایک مرد اور خیمے دے اندر ایک بی بی ہے، ان دی چیخو پکار دی آواز آ رہی ہے، ان دے کرہن دی آواز آ رہی ہے، ان دی جناب تکلیف دی وجہ تو آوازاں نکل رہی ہیں نام۔ آپ فرماندے نے کی معاملہ ہے؟ وہ بندہ کہنے لگا ساڑھے گھر بچہ بچی پیدا ہونے والا ہے، میری بیوی نو درد ہو رہی ہے، میری بیوی تکلیف اندر ہے نام۔ فوراً گئے نام اپنی بیوی نو کہنے لگے چل اللہ والیے اج اللہ پاک نو راضی کرن دا وقت آ گیا ہے، اللہ دی مخلوق دے خدمت کرن دا وقت آ گیا ہے نا۔ بیوی آئی نا، آخر کار بچہ پیدا ہویا، بیوی نے خیمے اندر آواز دیتی یا امیر المومنین ابشر ہو بالولد، اے امیر المومنین اپنے ساتھی نو بیٹے دیاں خوشخبریاں سنا دیو۔ اس وقت بندے نے پتہ لگا بھی اے امیر المومنین عام بندہ نہیں، اینیاں خدمتاں کیتیاں۔ اس عورت نو پتہ چل گیا ساڑی خدمت کرنے والا کون ہے، ان دے خامد نو پتہ چل گیا اس وقت اوکھے ویلے میری خدمت کرنے والا وقت دا حکمران تے ان دی بیوی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات توجہ فرماؤ، اس بات عرض کرنا چاہنا، اے عمر آیا عمر نو جان دی خدائی ہے، آمینہ دا لال جندہ بنیا جوائی ہے۔ اے عمر آیا عمر نو جان دی خدائیے، آمینہ دا لال جندہ بنیا جوائیے۔ عمر جرار دے وقار بڑے سونے نے حضور سائندے یار بڑے سونے نے۔ ایک دن نام جناب عمر فاروق سب کو رضی اللہ تعالیٰ نو رات دا وقت گزر رہے نے نام، ایک کروں آواز آئی، واقعہ بڑا مشہور تجھے سنیا بھی ہے۔ کروں آواز آئی ادھی رات دا ویلا ہے، ایک ماں اپنی بیٹی نو کہہ رہی ہے بیٹی انج کر دودھ اندر پانی ملا دے۔ آپ تو نہیں نا ملان دے، آپ پانی چ دودھ ملانے ہیں، بے ایمانی کر رہے ہیں نا۔ آپ پٹرول پمپ نے اتنے لکھا ہے من غشا فلیس منی، جس نے ملاوٹ کی وہ ہم میں سے نہیں ہے۔ تو پٹرول بھی 2 نمبر ہوتا ہے۔ ہاں حدیث بھی لکھی ہے، حدیث دا دی پاسداری بھی نہیں، حدیث دا بھی خیال نہیں، حدیث جانتے ہیں پھر اسی بے ایمانی کرنے ہیں۔ انہیں پالی کوٹھی مار کے ٹھگی، اتنے لکھی ہے ہاذا من فضل ربی، اے اللہ دا فضل ہے۔ ٹھگی مارنا، چوری کرنا، ڈکیٹی کرنا، کسی نہ دھوکھا کرنا، یہ اللہ دا فضل ہے۔ اور اللہ دا فضل کی ہے حلال روزی تلاش کرنا، انہوں اللہ نے قرآن سے اپنا فضل قرار دیتا ہے۔ اللہ نے کہا جمعہ والے دن آؤ نا، جمعہ تو فارغ ہو جاؤ تے زمین سے پھیل جاؤ اور اللہ دا رزق تلاش کرو۔ انہوں اللہ نے فرمایا اللہ دا فضل تلاش کرو، رزق حلال نو اللہ نے اپنا فضل کیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اے ماں کہندی بیٹی
दुध अंदर पानी मिला दे। बेटी बड़ी नेक है, कहती अम्मा जी अमीर अल मोमिनीन दा हुक्म है मिलावट नहीं करनी, बेईमानी नहीं करनी। अल्लाह अकबर कबीरा। ते बेटी नूं मां कह लगी धीए अद्धी रात दा वेला अमीर अल मोमिनीन नूं की पता है, चुप कर पानी मिला दे। कहन लगी अम्मा जी उमर नहीं देख रहा, उमर दा रब ते वेख रहा है ना, उमर नूं नहीं पता, उमर दे रब नूं पता है ना। जनाब उमर रजी अल्लाह तआला नो बड़े राजी होए, अल्लाह सोने तेरा शुक्र है ऐसियां ऐसियां नेक बेटियां भी पैदा कर छड़ियां ईमान वालियां। अल्लाह अकबर कबीरा। सुबह हुई ना जनाब उमर चंद साथी लैके उन्हां दे घर पहुँचे। आप फरमांदे ने अम्मा जी मैं अपने बेटे आसम की शादी तुहाडी इस बेटी नाल करना चाहना, इनू मैं अपनी धी बनाना चाहना, अपनी बेटी बनाना चाहना वा। माँ जी कहन लगी तुसी जनाब वक्त दे हुक्मरान दे, असी गरीब बंदे, साडा तुहाडा जोड़ कोई नहीं। अल्लाह अकबर कबीरा। आप फरमांदे अम्मा जी तेरी बेटी की गल मैनू बड़ी चंगी लगी है, उमर नहीं वेंदा ते उमर दा रब ते वेंदा है ना। अल्लाह अकबर कबीरा। शादी हो जाती। अलबिदाया व निहाया अंदर लिखे है अल्लाह पाक ने इन्हां दी लड़ी चो उमर बिन अब्दुल अजीज जैसे हुक्मरान पैदा फरमा छड़े। अल्लाह अकबर कबीरा। जिन्हां दे दौरे हुकूमत अंदर बकरी ते भेड़िया कट्ठे पानी पींदे से। अल्लाह अकबर कबीरा। उन्हां दौरे खिलाफत अंदर इन्ना अमन सकून, एक दूए दुश्मन जानवर भी कट्ठे पानी पींदे। ते एक जगह एक दफ़ा ना इंज होया, एक ना भेड़िया बकरी नूं लुकमा बना के ले जा रहा ते एक चरवाहा उन्हें उत्थे ही धुआई देती। और लोगों मुसलमानों का खलीफा फौत हो गया। किसे पूछा तेनों की पता? उन्हें कहा जनाब जिन्नी देर तक उन्होंने हुकूमत रही है मैं शेर ते बकरी नूं भेड़िए ते बकरी नूं इक्को जगह ते पानी पींदा वेखिया, कदी शेर ने लुकमा नहीं बनाया, भेड़िया ने लुकमा नहीं बनाया। लगता है मुसलमानों का खलीफा अल्लाह नूं प्यारा हो गया। तो पता किया तो उस वक्त खलीफा मुसलमानों का अल्लाह नूं प्यारा हो चुकिया सी। अल्लाह अकबर कबीरा। और जनाब मुगीरा बिन शुबा रजी अल्लाह तआला अन्हु इन्हां दा गुलाम सी जिंदा नाम सी अबू लुलु फिरोज। ये जनाब पारसी, ये जनाब मजूसी सी, अग की पूजा करने वाले चक्कियाँ बनाते सी जिन्हें अपना हाथों दी चक्कियाँ आटा पीसन वालियाँ। तो एक दिन चलदा चलदा ना जनाब उमर रजी अल्लाह तआला अन्हु इन्हां दे कोल शिकायत लैके आया मालिक दे। कहंदा अमीर अल मोमिनीन मेरा मालक मुगीरा बिन शोबा तुहाडे सहाबी ने ना, लेकिन मैं चक्कियां दा काम करना वा, मेरे को रोज़ाना 4 दिरहम मसूल लैंदा। अल्लाह अकबर कबीरा। आप फरमाते यार बहुता दे कोई नहीं, ये ठीक है, इन्हें गुस्सा किया, बल्कि मैं तो इतों तक उलमा को सुनिया। आप फरमाते ने यार इंज कर चक्कियां बनाना है, एक चक्की मैनू भी बना के दे दे। कहता ऐसी चक्की बनावांगा मशरक तो मगरब धुम्मा पै जाणगियां। आप फरमाते ने इस जालम ने मैनू कतल दी धमकियां दित्तियां। एक ऐसा वक्त भी आया फजर की नमाज दे वेले जनाब उमर रजी अल्लाह तआला अन्हु सुबह की नमाज फजर की नमाज पढ़ाने वास्ते तशरीफ लैके आए। ये छुपया होया सी, इहदे कोल खंजर मौजूद सी जिंदे ते जहर दी पान लगी हुई सी। इन्हें आप दे मुसलसल 5-6 वार कीते ना जनाब उमर रजी अल्लाह तआला अन्हु नीचे गिर जाते ने। जनाब अब्दुर्रहमान बिन औफ रजी अल्लाह तआला अन्हु एक खड़े हो गए मसले ते नमाज मुकम्मल कराई ना। एक सहाबी ने बड़ी सारी चादर इहदे ते सुट दी, ये चादर अंदर ही कैद हो जाता है। इन्हें वेखिया ना हुण ते मेरी जान बख्शी नहीं होनी, हुण ते मैनू फड़ लैणगे। इस जालम ने खुदकुशी कर ली ना। अल्लाह अकबर कबीरा। आप फरमाते पता करो जिन्हें मेरे ते हमला किया है वह मुसलमान है या गैर मुसलम है। दसन वाले दसिया हजरत जी अबू लुलु फिरोज ने तुहाडे ते हमला किया है, गैर मुसलम है। आप फरमाते अल्लाह तेरा
شکر ہے مینوں قتل کرنے والا کوئی مسلمان ہی نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ دودھ پلایا گیا آنتاں دے ذریعے بہ جاندا ہے، پانی پلایا گیا آنتاں دے ذریعے بہ جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اپنے بیٹے عبداللہ نو کہن لگے اے میرے بیٹے جانا ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کول جانا، انہاں دے سامنے سوال کر کہ میرے ابو عمر کہندے نے امیر المومنین دا لفظ نہیں بولنا، یہی کہنا میرے ابو عمر دی خواہش ہے کہ مینوں جناب نبی پاک دے نال اور جناب فاروق دے نال جناب صدیق دے نال انہاں دے پہلو اندر دفن کیتا جائے۔ اللہ اکبر کبیرہ۔ ماں جی فرماندیاں نے اے جگہ میں اپنے واسطے مخصوص کیتی سی لیکن میں اج عمر نو اپنے آپ تے ترجیح دینی آ۔ اللہ اکبر کبیرہ۔ ماں جی نے اجازتاں دے دتیاں، آپ تاکید کر دے بیٹا جدوں میں اللہ نو پیارا ہو جانا پھر بھی ماں جی کو اجازتاں لے کے مینوں دفن کرنا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آخر کار امام ذہبی رحمت اللہ علیہ لکھ دینے 26 یا 27 ذوالحج نو آپ تے حملہ ہویا اور 23 ہجری آپ نو حملہ ہویا، بعد نے 26 27 کا ذکر کیتا ہے، بعد نے 28 کا ذکر کیتا ہے، بعد نے 29 کا کیتا ہے کہ جناب آپ تے حملہ ہویا اور یکم محرم نو آپ دفن کیتا گیا، اور تاریخ دمشق اندر لکھیا 26 یا 27 ذوالحج نو نا آپ جامع شہادت نوش کر گئے، آپ نے دفن کیتا گیا۔ اور صہیب رومی رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے آپ دا نماز جنازہ پڑھایا۔ حضرات اے تاریخ والیاں دیاں تاریخ والیاں لکھیا کہ بعد نے یکم محرم اور بعد کہندے کہ آپ تے حملہ پہلے ہویا اور یکم محرم نو آپ نو دفن کیتا گیا۔ بہرحال اے تاریخی روایات نے میں تھوڑے سامنے رکھ دیاں نے۔ اور جناب عمر نام رضی اللہ تعالیٰ عنہ اکثر اللہ کو دعا کیتا کر دے اللہم ارزقنی شہادتن فی سبیلک واجعل موتی فی بلد رسولک۔ اللہ سونے موت آنی ہے، جے موت آوے تے شہادت دی موت نصیب کرنا۔ اللہ موت آوے اپنے سونے دے شہر مدینے اندر موت نصیب کرنا۔ اللہ اکبر کبیرہ۔ اے مدینہ منورہ اندر ہی نا انہوں نہ موت آئی شہادت ہوئی نا، اللہ نے اے دونوں دعائیں قبول کر لیا۔ مدینہ منورہ اندر شہادت بھی نوش کی تھی اور مدینہ منورہ اندر اللہ نے انہوں شہادت والی موت بھی دیتی تے مدینے دے اندر۔ اللہ اکبر کبیرہ۔ وہ کیڑا مدینہ اور جدو وقت نزا ہوئے مدینے دی فضا ہوئے۔ تم ہی اللہ دے سامنے عرضہ کرے اگر ویسے موت مگنی نہیں چاہیے دی لیکن انج دی موت مگنا نہیں چاہیے، یا اللہ موت آوے تے شہادت دی موت نصیب فرمائی۔ اللہ موت دیوی تے اپنے نبی دے شہر مدینے اندر موت نصیب فرمائی، ویسے موت دا سوال نہیں کرنا چاہیے دا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ والا کہندہ ہے جدو وقت نزا ہوئے مدینے دی فضا ہوئے، اکھاں دے سامنے منظر سہانا ہونا چاہیدا، لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیدا۔ اللہ دے کول دعا ہے جو سنے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک